یہ چل خوبصورت حدیث ہے، امید والی حدیث ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میں نے دیکھا رأیت رجلا من امتی، کئی بار میں نے سنائی، آج اس محبت کے اندر پھر سن لو۔ رأیت رجلا من امتی، میں نے ایک اپنے امتی نو دیکھا کہ وہ فرشتے عذاب والے او دے کول آئے، مگر او دا وضو آ گیا تو اس وضو نے عذاب والے فرشتیاں کو انہوں چھڑا دیتا۔ یہ وضو جو اللہ واسطے کیتا وہ وضو چھڑانے واسطے آ گیا۔ یہ کریم نے فرمایا میں نے اپنے امتی نو دیکھا قبر دی سختی دی اندر مبتلا ہے، ادھر نماز آ گئی، سختی دور ہو گئی۔ آپ نے فرمایا میں نے اپنے امتی نو دیکھا کہ شیطان او دے اوتے مسلط ہے، مگر ذکر آ گیا، ذکر نے شیطان دے اس وسوسیاں تو انہوں چھڑا دیتا۔ میں اپنے امتی نو دیکھا پیاس کے اندر اپنی زبان اس نے باہر نکالیے، رمضان دے روزے آگے انہوں پانی پلا دیتا، پیاس بجھ گئی۔ آپ نے فرمایا میں نے اپنے امتی نو دیکھا کہ موت دی سختی دی اندر مبتلا ہے، ماں باپ دی خدمت آ گئی، سختی ختم ہو گئی۔ میں نے اپنے امتی نو دیکھا آگوں دے چہرے اور سر نو جڑیے وہ ساڑن گئیے، دنیا دے اندر دیتا ہویا صدقہ آ گیا، جنہیں وہ دے سر پہ سایہ کیتا وہ ساری تکلیف دور ہو گئی۔ میں نے اپنے امتی نو دیکھا عذاب دے فرشتے انہوں عذاب دے رہے نے تے ادھروں امر بالمعروف جڑا کتے نیکی دا حکم کسی نو کیتا سی وہ آ گیا، وہ نیکی دا حکم آیا، وہ نیکی آ گئی، نیکی دا حکم کرن والی نیکی آ گئی، اس عذاب دے تو ٹل گیا۔ میں نے اپنے امتی نو دیکھا فرشتے انہوں جہنم دے اندر ڈالن واسطے لے کے جا رہے نے، مگر اللہ دے خوف دے وگے ہوئے اتھرو آگے انہوں نے پکڑیا اور چھڑا دیتا۔ فرمایا میں نے اپنے امتی نو دیکھا جنت دے دروازے تے چلا گیا، دروازے بند ہو گئے، مگر دنیا دی اندر پڑیا ہویا کلمہ آ گیا، پکڑ کے جنت دی اندر لے گیا۔ میں نے اپنے امتی نو دیکھا پل صراط تے چلدا ہے تے ڈگدا ہے، زخمی ہوندا ہے، میں دیکھیا دنیا دے اندر جڑا انہیں میرے تے میری محبت دے اندر جڑا درود پڑیا سی وہ آ گیا اور اس نے پکڑ کے پل صراط تو پار کر چھڑیا۔ اللہ اپنے بندے دی نیکی نو ضائع نہیں کرتا۔